اجڑے وساون محمد دا کم میں تے روندے رہون محمد دا کم میں فقط ایک اشارے دے چوڑی دے چند کو حصے نو بناون محمد دا کم میں علی علی مولا علی علی سے دیگر قضا تھی دی نظرے تسجھکو ولاون محمد دا کم میں صدا رزق دیون زمے ہے خدا دے پرونڈاون ویلہاون محمد دا کم میں مصطفیٰ محمد صلی اللہ محمد مصطفیٰ محمد صلی اللہ تک مصری مہدین آن دشا کب اگلی تیرت کیر کھڑے اکھ ٹکے کھڑ گئی یوسف دی لج پالک ساجد دیر کھڑے جبریل بھی ذوق دے وچ آ کے او دیر چمے ہن پیر کھڑے جگ جھکتا ہے اشتر کعبے دو جگ جھکتا ہے اشتر کعبے دو ایندو کعبہ بھی رخ پھیر کھڑے محمد مصطفیٰ محمد صلی اللہ محمد مصطفیٰ محمد صلی اللہ ایندہ رتبہ نہ کوئی تو ایندہ رتبہ نہ کوئی تولے ایدی کیڑا تریس کرے ہوئے جندے بچو رب بولے